لفظاں دا مل لگے، سراں دی فصل اگدی اے۔ ہائے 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 ہائے۔ میرے لفظاں دا مل لگے، سراں دی فصل اگدی اے۔ میری سوچاں دا مینہ وسے، لہو چشمے اگلدے۔ میرے لفظاں دا مل لگے، سراں دی فصل اگدی اے۔ واہ، واہ، واہ۔ میری سوچاں دا مینہ وسے، لہو چشمے اگلدے نیں۔ اور بڑے دلگیر موسم نیں بھٹہ صاحب تیرے مقتل سجاون دے۔ ہائے ہائے ہائے۔ بڑے دلگیر موسم نیں تیرے مقتل سجاون دے۔ سرے مقتل اٹھاون لئی زمانے آ امڑدے۔ ہائے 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 ہائے۔ سرے مقتل اٹھاون لئی زمانے آ امڑدے نیں۔ میر صاحب، کہ فیر کوئی نواں چن چڑھاواں سوچ رہیا۔ میر صاحب دے۔ بہت اچھا۔ واہ۔ فیر کوئی نواں چن چڑھاواں سوچ رہیا۔ ہن چواتی کتھے لاواں سوچ رہیا۔ فیر کوئی نواں چن چڑھاواں سوچ رہیا، امین صاحب۔ ہن چواتی کتھے لاواں سوچ رہیا۔ اور میرا چاچا اجے کھنگورے لاندا اے۔ ہائے۔ میں کوئی بےبے نویں لیاواں سوچ رہیا۔ اچھا، چاچا کھنگورے لانے جی۔ میرا چاچا اجے کھنگورے لاندا اے، میں کوئی بےبے نویں لیاواں سوچ رہیا۔ اور میری پینچا گیری کٹدی جاندی اے، کس نوں کس دے نال لڑاواں سوچ رہیا۔ اور چویں پاسی وا فیشن دی وگ گئی۔ اچھا۔ چویں پاسی وا فیشن دی وگ گئی اے۔ میں وی بڈھی رنگ کراواں سوچ۔ ریکارڈنگ نال پانزلے بھیجنی اے۔ ہاں، نہیں۔ چویں پاسی وا فیشن دی وگ گئی اے۔ میں وی بڈھی رنگ کراواں سوچ رہیا۔ اور کچھڑوں سٹ انجانے دفتر ٹر گئی اے۔ کچھڑوں سٹ انجانے دفتر ٹر گئی اے۔ ہن کوئی ٹھیکیدار منگاواں سوچ رہیا۔ اور تیری خدمت پاروں کلے پے گئے نیں۔ This is a very critical and very deep verse about the present situation in Pakistan or about the present situation in every خدمت پاروں کلے پینے۔ ہن یا اپنا محمد علی شاہ صاحب نے سمجھنا تے یا لالا جی نے، تے تساں وی سارے سمجھنا۔ تیری خدمت پاروں کلے پے گئے نیں، لاہ پنجالی پراں وگاواں سوچ رہیا۔ اور ہن فیر کوئی نواں چن چڑھاواں سوچ رہیا۔ Thank you so much. کیا بات ہے جی، زبردست، زبردست۔